بکواس کر رہیا، خانہ خرابہ، تیرا بیڑا غرق جاوے، جیہڑا میں وا میرے تے خانہ۔ ایدھر ہوئے نا، میں ظفر صاحب کی بکواس کر رہیا، کھلو۔ رکھو۔ ہیں؟ دل تے ہتھ، دوویں رکھو ہتھ دل تے۔ وے کاہدا وے مرے۔ بند کرو۔ اوئے بند نے، اوئے بند نے۔ لگدی مینوں۔ کڑی ہے کیہڑی سانوں؟ اے میں باہواں تے ہتھ تے بلیڈ وی مار لیا، وکھاواں تہانوں؟ باہواں تے مارے نے بس۔ او میرا ویکھدی، مینوں نہیں پتا۔ ویسے ظفر صاحب، کی ہر وقت موبائل چ وڑے رہندے او؟ پتہ موبائل چ زیادہ دیر وڑو تے اکھاں خراب ہوئی جاندیاں نیں۔ ایکچولی میں ایسی لڑکی لبھ رہیا کہ جیہڑی اندروں ٹٹ چکی ہووے، مر چکی ہووے، مرجھا گئی ہووے۔ اوئے ہوئے۔ میں اوہدے گردے ویچ کے آئی فون لینا چاہندا۔ ہاں؟ اوہدے گردے، اوہ جدوں اندروں مر ہی گئی ہے وچاری، اوہدا دل ہی ٹٹ گیا ہے۔ اوہ مری تے تاں تے نا اوہدا دل ٹٹیا۔ تسی تے بہت اچھے ہے، کی گل ہوئی؟ اینج دی کڑی لبھو جیہڑی اندروں وی تر و تازہ ہوئے تے باہروں وی۔ بھینے، ہو گیا، کوئی لبھن دی لوڑ ہے مینوں؟ ہیں؟ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام رحمان۔ استاد جی سناؤ۔ بہت اچھے شوکت صاحب، جدوں آئے ہو اتوں ہی آئے۔ تہانوں اپنی تاں سننی پئی، میری سن لو پہلے استاد جی۔ ہائے ہائے، قسم ہے جدوں وی آیا استاد جی تپیا ہی آیا۔ نہ۔ پنڈی دے لوک سفر کری، پنڈی ہے 6 گھنٹے دا۔ آہو۔ جیہڑی خاطر ہے سانوں منہ نہیں لاندی پئی ہے۔ ایہہ کی؟ اوہ کون ہے؟ کون ہے؟ استاد جی تہانوں میں دساں نا، تسی پریشان ہو جاؤ، تسی فیر دوبارہ ٹھنڈ کر لو۔ فیر دوبارہ کی ٹھنڈ کر لوے؟ اوہ بال نہیں آئے؟ ہاں۔ نہیں، کسے نہیں، ہے کون کڑی جیہدے دل سوہنی کڑی۔ پیار ہو گیا کسے نال؟ سچا پیار۔ بابا جی دی ویکھی تے میں کہیا میں کاسٹ ہونا ایتھے۔ میں آنا نہیں سی ہے۔ سینڈ کر، سینڈ کر۔ سینڈ کر۔ تہانوں کیتی تے کرنا کہ پبلسٹی لگی اس کڑی دی۔ ایس ڈرامے چ موجود ہے۔ وے کیہڑی کیہڑی؟ اج تک تو رحمان مینوں نہیں دسیا۔ جیہڑی ساڈی اکھ توں بچ گئی؟ نال شوقی نہ دے۔ دیکھ، توں میرا فرینڈ نہیں ہے۔ ہاں جی۔ ہاں؟ صحیح دس۔ ہاں جی، ایڈی چٹی۔ اے گردن بڑی اینی وائٹ۔ چٹی، چٹی، چٹی۔ بالکل چٹو۔ چٹو۔ پانی، پانی لگدا نظر آؤندا۔ موری تے نہیں ہوندی ایتھے؟ نہیں، نہیں۔ اسی آپ تیرا ویاہ کراواں گے یار۔ اچھی، میں تیری بھین تیرا ویاہ کراواں گی۔ کیہڑی؟ میں۔ دس۔ استاد جی اکھاں۔ ہائے ہائے۔ ہائے اللہ۔ بلیاں اکھاں۔ مینوں یقین ہے میرے بھرا the choice غلط ہو ہی نہیں سکدی۔ تیری لہر، مینوں پتا سی۔ ہونٹھ۔ ہاں۔ چھڈ دو۔ گلابیاں تک۔ آئے میں پوپٹ۔ لپسٹک لاندی انج کر کے۔ ہاں۔ تے میں پیمنٹ وی لینی اس ٹائم دی، میں اوہدے مگر ہی جانا بس۔ گھر وی نہیں بھیجنے پیسے استاد جی۔ گھر وی کرو۔ اوہدے مگر ہی لانے سارے، اوہنوں سیور کھلانا ایتھوں دا۔ امام باڑے لے کے جانا، اوتھے دعا کرنی، مالک مینوں ایہہ دے۔ تسی درد میں وی کر دینا، نہ تے دس۔ ہاں، بالکل۔ چل، اچھا۔ جی، ڈانس کردی اے۔ ہاں۔ اک اک لک، اک جسم دا پیس ہلدا پورا، لت وی۔ اوہدے وال نے، انج رکھدی وال، انج، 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 انج رکھدی۔ اچھا، انج رکھدی۔ پہلے گانے والی وی اس معیار تے نہیں اتردی، دوسرے گانے والی وی نہیں اتردی۔ نہیں۔ ہور کیہڑی ہے یار؟ ہاں، یار۔ اوئے ہوئے، استاد جی ڈریس پاندی اے۔ اس ٹائم میں تن چار ڈریس چینج کیتے۔ ہر انٹری تے نواں ڈریس۔ اوئے ہے کیہڑی آ؟ ڈریس اوہدا 1.5 لکھ روپے دا تے چار پاؤ کنے دے بندے؟ ایہہ 1.5 لکھ the dress پان والی کیہڑی کڑی ہو سکدی؟ 1.5 لکھ the dress پاندی استاد جی۔ اوئے ہوئے، تے چار ڈریس پاندی، کنے پیسے بندے نے؟ 6 لکھ۔ 6 لکھ روپے the dress ہی پا رہی او۔ 6 لکھ دے ڈریس؟ ہاں جی۔ 6 لکھ دے ڈریس؟ ہاں۔ میں تہانوں کی دساں، جدوں میں نہیں ویکھدی نا، میں ہوٹل چ روٹی نہیں کھانا۔ اوئے ہوئے یار، ایہہ تے اتنی سوہنی لگدی مینوں۔ کڑی ہے کیہڑی سانوں؟ اے میں باہواں تے ہتھ تے بلیڈ وی مار لیا، وکھاواں تہانوں؟ باہواں تے مارے نے بس۔ او میرا ویکھدی، مینوں نہیں پتا، میں اوہنوں پھسانا چاہندا۔ اچھا، توں ایس کر کے پینٹ کوٹ ایہدے تے جیہڑا تے پا کے آیا کوٹ جیہا اوہدے واسطے؟ ڈیلی کپڑے پا کے آیا اوہدے واسطے۔ میں کہیا اج میں اج پہلے ہی لگ رہیا سی سم تھنگ رانگ۔ ہاں، سم تھنگ۔ کڑی دا ناں دس، کون ہے؟ میں نہیں دسنا، میں نہیں دسنا۔ چل بچارے، ایڈا توں میں نہیں دسنا، فیڈر لیاواں تیرے واسطے، میں نہیں دسنا۔ بھرا نہیں میرا۔ تسی کہو میں پھسانی، مینوں پتا ہے۔ نہیں، نہیں، شہزادیا، لے، میرے نال پھسی ہوئی چھڈ دے گا۔ تیری مشہور۔ ناں تے دس، ہے کیہڑی ہے؟ ایڈی مشہور۔ دل تے رکھو۔ ہیں؟ دل تے ہتھ، دوویں رکھو ہتھ دل تے۔ وے کاہدا وے مرے۔ بند کرو۔ اوئے بند نے، اوئے بند نے۔ تسی ادھر منہ کرو۔ ہاں۔ تسی ادھر ہی رہن دو۔ ہاں۔ استاد جی، پرلے پاسے منہ کر لو۔ ہاں، ہاں۔ توں ادھر ویکھ نی۔ ہاں۔ کی مطلب ادھر ویکھ نی؟ توں ہی آ رہی ہے۔ کی؟ وے کی بکواس کر رہیا، خانہ خرابہ، تیرا بیڑا غرق جاوے، جیہڑا میں وا میرے تے خانہ۔ ادھر ہوئے نا، میں ظفر صاحب کی بکواس کر رہیا، کھلو ذرا۔